الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله العزة ولرسوله وللمؤمنين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گل ایہہ چلنی پئی اے کہ اللہ تعالیٰ دنیا اور آخرت نی عزت اپنے اور اپنے حبیب نی اطاعت اور اتباع وچ رکھی۔ جنہاں لوکاں اپنی زندگی چ اللہ اور اس نے رسول راضی کیتا اور اللہ اور اس نے رسول نے دسے ہوئے راستے تے اپنے آپ چلایا، اللہ انہاں اس جہان وچ بھی عزت عطا فرمائی اور اگلے جہان وچ بھی اللہ تعالیٰ ساریاں عزتاں اپنے انہاں بندیاں واسطے ہی رکھیاں ہوئیاں۔ جتنا کوئی اطاعت وچ، فرمانبرداری وچ، اللہ راضی کرنے وچ جتنی دنیا تے محنت اور کوشش کریسی اور اپنے آپ تھکیسی، اللہ تعالیٰ اساں اتنی زیادہ درجات نی بلندی، اپنی رضا اور اپنی خوشنودی، اور بعض دفعہ اس رضا اور خوشنودی نے مظاہر اللہ تعالیٰ اس جہان وچ بھی اپنے بندیاں وکھا دینے، اتلیاں بھی تکا دینے اور اساں ونجنے والیاں بھی تکا دینے۔ 90 زخم لگے پئے ہن حضرت انس بن نضر، اور 90 زخم توں بعد جسم نی کیفیت ایہہ وے کہ اگر بھینوں بھی پہچانا تاں صرف انگلیاں نے پوریاں توں پہچانا۔ اس آکھیا جیہڑیاں انگلیاں ہن نا، ان میرے بھراؤ نہیں ہن۔ انگلیاں نے پوریاں توں بھرا سنجاپنا پیا۔ اس نی حالت ایہہ ہوئی پئی۔ لیکن 90 زخم اور جسم اپنا ٹکڑے ٹکڑے کراونا اور چھلنی کراونا، ایہہ اللہ نی رضا واسطے چونکہ کرائے ہے، تاں ایہہ انس بن نضر جیہڑے ویلے لوکاں نے تھوڑے جیہے قدم اکھڑ گئے، تاں انہاں نال خطاب کر کے پئے آکھنے، کدے وینے پئے ہو؟ اللہ نی قسم ہے، احد نے پہاڑ وچوں جنت نی خوشبو آنی پئی۔ سبحان اللہ۔ جی، اس پہاڑی وچوں جنت نی خوشبو آنی پئی، تے تسی اساں چھوڑ کے تے کدے وینے پئے ہو؟ تاں اللہ انہاں دنیا تے جنت نیاں خوشبوواں سنگھائیاں، آخرت تے جیہڑے اللہ وعدے کیتے ہوئے ان اس جہان وچ اللہ تعالیٰ انہاں اپنیاں اکھیاں نال تکا کے تے وت موت دتی۔ حضرت سعد بن ربیع دنیا توں وینے پئے ہن، اور جیہڑا حضور صلی اللہ علیہ وسلم دے پیغام چوایا، اس پیغام وچ اک ایہہ گل بھی چوائی کہ یا رسول اللہ، میں پیا ہویا تاں احد نے میدان وچ ہاں، لیکن جس جنت نے تساں ساڈے نال وعدے کیتے نا، اوہ جنت اللہ اساں ہتھی تکا چھوڑ۔ یعنی اسیں اپنیاں اکھیاں نال ایہہ جنت تک کے تے وت اس دنیا توں اکھ نوٹینے پئے ہاں۔ تاں اللہ تعالیٰ اساں اس میدان احد وچ اللہ تعالیٰ جنت بھی وکھا دتی، جنت دیاں نعمتاں بھی تکا دتیاں اور ساڈیاں اکھیاں ٹھڈیاں کر دتیاں۔ تے ایہہ سارا کجھ کے وے؟ جیہڑا تساں ساڈے نال وعدہ کیتا۔ تساں اساں جیہڑی جنت آکھی ہے، اللہ اوہ جنت اساں اس جہان وچ تکا کے تے وت دنیا توں پئے ٹرینے۔ ہی اوہ عزت ہے جس عزت نے اللہ تعالیٰ اپنے بندیاں پئے بلینے۔ ہی اوہ عزت اور احترام ہے جس نی اللہ اور رسول دعوت دینے پئے۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ اللہ اور رسول جاں بھی تساں آواز مریسن، تاں انہاں نی آواز ہمیشہ تساں نی زندگی نی طرف ہوسی۔ یعنی تساں ہن موت والے پلے نہیں ابھرنے پئے۔ عاشق صادق نام انہاں دا باہو، قبر جنہاں دی جیوے او۔ سبحان جنہاں دیاں قبراں دیاں ڈھیریاں چوں وی روشنیاں پئیاں نکلنیاں، جنہاں دیاں قبراں وی روشن ہن اور جنہاں دیاں قبراں تے وی لوگاں دے میلے لگے پئے ہن۔ فرمایا، انہاں ہن عاشقان اللہ اور اس نے رسول نے، جنہاں اپنی زندگی چ عزت نے ان سامان کمائے، جیہڑے عزت نی طرف انہاں اللہ اور رسول ابھرایا تو انہاں اپنے آپ قربان کر دتا، اپنی میں مٹا دتی، اپنا نفس قربان کر دتا اور اللہ اور اس نے رسول راضی کرنے واسطے اپنی زندگیاں تے صلاحیتاں کھپا دتی۔ وت انہاں کول دنیا نی کوئی شے آئی یا نہیں، اللہ انہاں بادشاہاں نالوں بھی زیادہ عزت دتی۔ بادشاہ وقت حضرت سیدنا عبد القادر جیلانی نور اللہ مرقدہ ہوا، تے آکھنا، حضرت، تساں دی خانقاہ تے بڑا رش ہونا اور بڑے لوگ اتھوں کھاون پیون آنے پین۔ نیمروز میرا جیہڑا صوبہ، اس نی میں تساں حکومت لکھ دینا، جتنی آمدن ہے وہ حضرت نی خانقاہ تے لگے اور لوگ اتھے فقیر آن کے کھانے پینے، اتنے خرچے تسی کتھوں پورے کرے؟ تے حضرت اس نے جواب وچ ہی نہیں فرمایا کہ پورا صوبہ ماں لبھنا پیا میری خانقاہ تے ارباں کھرباں روپیاں نی آمد ہوسی، درویشاں بھی کھوسیاں تے آپ بھی کھساں، ہر کوئی ایہی چاہنا۔ لیکن حضرت جواب وچ فرمایا، جس دھاڑے نے، نیمروز نا فارسی نا لفظ ہے، او صوبے نا نام بھی آیا تے نیمروز نا معنی ایہہ وے کہ دوپہر نا ٹائم۔ نیمروز نا ترجمہ جیہڑا ادھی دیوار، عین دوپہر نے وقت فارسی چ آکھنے نیمروز کہ دوپہر ہوئے پین۔ تو حضرت اساں لفظی، اس نے لفظاں دیں غور کر کے اور جواب بھی اساں لفظی دتا۔ فرمایا، بادشاہ سلامت، اپنا نیمروز نا صوبہ تسی کول رکھو، اساں جس دھاڑے نے نیم شب نی حکومت لبھی، اساں نیمروز نی حکومت نی لوڑی۔ نیم شب ادھی راتیاں آکھنے، ساڈے کول ہووے ادھی راتی نی حکومت، ساڈا ہتھ ہے خدا نے خزانے چ۔ ایہہ جیہڑے اگ جیہڑے بزرگ فوت ہوئے نا، حضرت مولانا عزیز الرحمن ہزاروی صاحب نور اللہ مرقدہ، ایہہ بھی انہاں لوگاں چوں ہے جنہاں نے ہتھ سدھے اللہ نی جیباں چ ہر ویلے پئے ونڈینے اور کئی ویلے جیب، 4 توں 5 ہزار بندہ اعتکاف بہنا ہے حضرت۔ اتھے ساڈے کول 250 ہونا نا، تے مسیت بھری وینی اور بندے سنبھرینے ہی نہیں۔ 4 توں 5 ہزار بندہ حضرت اعتکاف وچ حضرت کول بہنا۔ تے عیدی آلے دھاڑے کم توں کم 2 توں 2.5 ہزار بندے ہیں حضرت جیباں چوں پیسے بھی دینے، کئیاں 2000، کئیاں 3000، کئیاں 4000، کوئی بلوچستان نا، کوئی سندھ نا، کوئی خیبر پختونخوا نے آخریاں کناریاں نا، سارا جیباں چوں پا پا کے ہتھ دتی آنے، دتی آنے، دتی آنے۔ تے اک مسیتی نا او مولوی جس 50 سال تنخواہ بھی نہیں گھدی، تے او لکھاں روپیے ہکی دیہاڑے ونڈ چھوڑے نا، تے لوگاں والا تاں نہیں نا ونڈ سکنا، تے اوہی ونڈ سکنا جیہڑا خدا نے خزانے چوں پیا گھننا۔ جساں پتہ وے میں 2 لکھ ونڈ چھوڑاں، 4 لکھ ونڈ چھوڑاں، ماں کوئی پریشانی نہیں، او ونڈے۔ تاں ان ہن لوگ ہن جیہڑے پئے آہنے اساں نیم شب نی حکومت حاصل ہے، نیمروز نی حکومت نی ضرورت نہیں۔ اللہ تعالیٰ بوہے کھول دتے اور اپنے خزانے نے دروازے کھول دتے ہیں۔ اللہ دنیا والا تکایا کہ جیہڑے، اور ایہہ تاں بزرگ انہاں جنہاں نیاں اپنیاں زندگیاں، تسی اج بھی پاکستان نے لگے ونجو وڈیاں گدیاں تے، ان بزرگاں دنیا توں گئے بھی سینکڑاں سال ہو گئے، تے انہاں نے کوڑے ناں گھننے والے، سچے بھی نہیں۔ انہاں نے زندگیاں وچ انہاں بزرگاں نی زندگی نی کوئی جھلک کوئی نہیں، لیکن انہاں نی برکت نال ان اجے تک بھی کھینے پین، اور اللہ ہی اپنا وعدہ بھی کھینے پین کہ جیہڑا ماں راضی کر ونجے نا، میں اس دیاں ستاں پیڑھیاں تک روزی نے بوہے کھول دے۔ اج ان سارے ہزاراں لوگ، اج گولڑے لگے ونجو اور جناب انہاں وڈیاں گدیاں تے لگے ونجو، ہزاراں لوگ کھینے پین۔ کیوں؟ کہ اتھے ہک اللہ والا گزر گیا اور اس اللہ اپنے اللہ نال اتنی صلح کیتی، اتنی پاک زندگی لنگھائی کہ لکھاں لوگ اس دسترخوان توں کھینے پین۔ اک دو چار جمعے پہلے میں عمر بن عبدالعزیز نے بیٹے نی گل تساں سنا چکا کہ ہزاراں لوگ کھینے پین۔ ایہہ کتھوں کھینے پین؟ ایہہ انہاں نے دسترخواناں توں کھینے پین جنہاں ہک واری اپنا سب کچھ قربان کر دتا، تے انہاں نی قربانی توں بعد اللہ تعالیٰ انہاں اتنا ہی ناں دیونا ہے اور عزت دیونی ہے کہ اگوں انہاں نیاں نسلاں بھی پیاں کھینیاں۔ اور اتھوں کئی وڈے وڈے مالداراں نے مال ختم ہوئے نے، لیکن اولیاء اللہ نے دروازیاں توں اور انہاں نیاں خانقاہواں توں کدی خالی نہیں ہوئیاں خانقاہواں۔ اللہ قیامت تک اتھے انہاں رونقاں اور بہاراں لائیاں نے۔ تاں عزت اللہ اپنے دین وچ رکھی، اور ایہی عزت ہے سب توں وڈی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس جس وقت فتح کرن گئے، تاں انہاں نے اس وقت نا حلیہ، جس لباس وچ فاروق اعظم ملک شام وچ پہنچے، علماء فاروق اعظم نے حالات وچ ان تمام چیزاں نقل کیتیاں اور لکھیاں کہ اس وقت حضرت عمر نی حالت کے ہے۔ اور تساں نی موجودہ زبان وچ اگر میں آکھاں تو اس وقت حضرت عمر نا پروٹوکول کے ہے، کتنیاں سواریاں ہیاں، کتنا لشکر ہے اور کتنی دنیا نال ہے۔ ساڈی نگاہاں وچ تاں 22 لکھ مربع میل نا حکمران ہے، 22 لکھ مربع میل تک جس نا حکم خالی زمین تے نہیں، اس 22 لکھ مربع میل تے آسمان تے بھی چلنا، جس دی مدد اور نصرت واسطے روزانہ آسماناں توں فرشتے بھی نازل ہونے پین، جس نے حکم ہواواں منینیاں پیاں اور جس نے حکم تے پچھے رہ گئے۔ اللہ اکبر۔ جیہڑے حضرات صحابہ کرام دجلہ پار کرنا ہے نا، اور رستم اور انہاں ایرانیاں دجلے توں کشتیاں بھی غائب کر دتیاں اور پل بھی تروڑ دتے، پل بھی ترٹ گئے، کشتیاں بھی ہٹ گئیاں۔ تے انہاں آکھیا، ہن ایہہ دریا کیکن پار کریسن؟ امیر لشکر ہن، عشرہ مبشرہ وچ شامل، حضور نے رشتے چ ماموں ہن، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، اور لشکر نے جرنیل ہن، سیف اللہ حضرت خالد بن ولید، اللہ نی تلوار، اور ان دوئیں جلیل القدر صحابہ اس لشکر وچ موجود ہن۔ اور جس وقت دجلہ نے کنارے تے پہنچے، ہزاراں واری تسی ایہہ واقعہ سن رہے ہو، میں اس گلاں وچوں ایک گل تساں دسنا چاہنا کہ اس دجلہ نے کنارے تے کھڑے ہو کے حضرت سعد بن ابی وقاص جیہڑی دعا منگی، اس دعائی وچ انہاں آکھیا کے وے؟ انہاں آکھیا، یا بحر، اے سمندر یا اے دریا، اسی آئے کھڑے ہاں تہاڈے کنارے تے، تے تہاڈے کول اسی دو گلاں نا صرف سوال کرینے ہاں، بحرمت محمد صلی اللہ علیہ وسلم و بعدل عمر۔ ایک تو واسطہ رسول پاک نا، اسی ہاں حضور نے امتی، حضور صلی اللہ علیہ وسلم نے صحابی، آپ نا کلمہ پڑھنے والے، تے تہاں پہلا حوالہ تے دینے پئے اپنے نبی نا، تے خطاب کہاں پئے کرینے؟ سمندر آ، دریا آ، انہاں نے بھی کوئی کن ہونے، کوئی ان ذی روح تے نہیں، انہاں وچ روح کوئی نہیں، لیکن جیہڑے آواز پئے مرینے انہاں وچ جی روح طاقت آلی۔ تسی تے میں دسنے پئے ہاں بھئی اسی جینے ہاں، پر سچی گل تے ایہہ وے کہ اسی جینے کوئی نہ، اسی تے موئے وے۔ دریائے روح ہووے یا نہیں، پر جیہڑے کنارے تے کھڑے نے، ان جے پورے پراتن۔ ہاں، ان جنے نا، ہاں، جنے آواز مارن تے وت بے جان چیزاں بھی ابھرن لگ پون۔ ان بھی وت سمجھ وینیاں بھائی ماں کے پیا آکھنا۔ تے حضرت سعد بن ابی وقاص فرمایا، او دریا دجلہ، ونجنا اساں پار، تے ساڈے کول آرمی نا او کیہڑا ادارہ ہونا، سگنل والے؟ ہاں، با انہاں کول جناب بڑیاں مشینریاں ہیوی، اور ان ادھے گھنٹے تے 2 گھنٹے پل بنا گھنسن۔ انہاں آکھیا، ساڈے کول پل بناونے نا سامان کوئی نہیں، تے نہ اساں پل بناونے۔ تہاں ہک گل آکھن لگے ہاں، آئے بیٹھے ہن ان توڑے کنارے تے جنہاں محمد عربی نا کلمہ پڑھیا۔ ہک حضور نا ناں گھدا اور دوآ ناں گھدا وبعدل عمر۔ عمر جیہڑا اس زمین تے عدل کیتا، اس عمر نا ناں گھن کے اسی تساں آکھنے پئے کہ اساں پار کر۔ اور اگر میں اساں پنجابی چ آکھاں کہ دو واسطے دتے ہن، ہک حضور نا واسطہ پایا اور ہک فاروق اعظم۔ تے واسطہ کہنے اگے پایا؟ دریائے اگے۔ عمر نیاں گلاں تے دریا منن اور مصر نیاں دریاواں منیاں تے ہواواں تے فضاواں منن۔ جیہڑے غلام آن کے عمر نا ناں گھنن، تے اس ناں نی بھی اتنی لج رکھنا دریا کیوں راہ دے۔ 60,000 نا لشکر ہے، تے وت پار تھیا کہ نہیں تھیا؟ پلاں توں بغیر تے کشتیاں توں۔ تے وت ایہہ جے جنے نے بچے، انہاں آکھیا ٹر کے تاں نہیں نہ ونجنا، گھوڑیاں تے بہہ کے گئے۔ اللہ اس دریا بھی پتھر بنا دتا۔ ہاں، حضرت سلمان فارسی فرمیندے، اللہ نی قسم ہے، ان دریائے وچوں گھوڑے ٹاپو ٹاپ وینے پئے جیکوں خشکیاں تے بھجنے۔ ایہہ نہیں پتہ لگنا بھئی پانی اچ ہن کہ کائیں چ ہن۔ بحرمة محمد صلی اللہ علیہ وسلم وبعدل عمر، عمر نے عدل نا تہاں واسطہ اور محمد عربی نی عزت اور حرمت نا واسطہ کہ اساں پار لگنا، اساں پار کر۔ اور وت دریاواں راہ دتے، دتے کہ نہیں دتے؟ تے میرے محترم، ہی اوہ گل ہے۔ تے حضرت عمر جس لباس اچ، جس حلیے اچ، جس انداز اچ آئے، اوہ انداز کیا ہے؟ لیس علیہ قمیص ولا قلنسوة ولا عمامة۔ پروٹوکول تے جانے پچھے رہ گیا۔ عمر جس کیفیت اچ ملک شام اچ داخل ہوئے، اس وقت ایک خاکستری اٹھ، اس اٹھے تے سوار ہن۔ توجہ کرے میری گل ذرا توجہ نال۔ خاکستری اٹھ سواری ہوئے، کوئی پجارو نہیں، لینڈ کروزر نہیں، اٹھ۔ تے او زمانے نیاں اچھیاں سواریاں آئیاں اور صحابہ پیش بھی کیتیاں کہ حضرت، جنہاں لوگاں دے تسی وینے پئے ہو، ان اٹھاں تے بیٹھے ہوئے پسند نہیں کرینے۔ اے بیرزون ترکی گھوڑا، اس تے تسی بہو تاکہ اگلیاں پتہ لگے کہ امیر المومنین آئے۔ ایہہ نہیں کہ آئے نہیں، اگلے پیش کیتے کہ جناب، اس ترکی گھوڑے تے سوار ہو اور ناز اور نخرے والا گھوڑا۔ صحابہ دھنگی بہوائے بھی ہوئے اور تھوڑی دیر واسطے بیٹھے بھی ہون، لیکن وت لہہ آئے۔ فرمایا، ایہہ گھوڑا نہیں معلوم ہونا، ایہہ تو ماں کوئی شیطان لگنا۔ اس نی چال ہی، اوہ تو چال پہ چلنے نا، اوہ جیہڑی قیصر و کسریٰ بہوا کے چلنا۔ ساں نہیں پتہ اج میرے اتے کور بیٹھا۔ لہہ گئے۔ اٹھ خاکستری رنگ نا ماڑا جیہا اٹھ ہے، جیہڑا لباس پایا وا کھدر نا دھاری دار، کھدر نا لباس ہے، اساں بھی لکیراں پئیاں ہوئیاں۔ وتخرق جنبہ، اس نی ہک سائیڈ بھی پاٹی وئی۔ 50 گڈیاں نہیں آیا امیر المومنین، لباس پاٹا وا، کھدر نا لباس، ماڑا جیہا اٹھ ہے۔ تے لیس علیہ قلنسوة، قمیص، کوئی اعلیٰ شان نی قمیض نہیں، ماڑا جیہا کرتا، سرے تے ٹوپی بھی کوئی نہیں۔ اور الفاظ ہن سیرت نیاں کتاباں نے، کولوں نہ پیا نا، کہ جتھوں وال اڈے پئے نا سرے نے، او سرے نا حصہ پیا چمکنا، اتوں دیہوں لگنے نی وجہ توں۔ اگلے وال اڈ گئے، سر ننگا ہے اگوں، او سر ننگا، ٹوپی بھی کوئی نہیں تے کوئی پگڑی بھی کوئی نہیں۔ ہاں جی، کوئی طرہ شرہ بھی کوئی نہیں، کوئی عمامہ بھی کوئی نہیں، سرے تے ٹوپی بھی۔ تے جنا وینا کدے پیا؟ بیت المقدس نیاں چابیاں گھنن۔ عیسائیاں نا سب توں معتبر ترین مرکز اس دور نا۔ ساڈے واسطے تو قابل احترام ہے ایہہ کہ حضرت سلیمان اور حضرت داؤد نا قبلہ ہے، انہاں واسطے بھی سب توں زیادہ قابل احترام۔ انہاں کو ہی واپس گھننا اور ہن پئے آہدن کہ امیر المومنین آون تاں اسی تساں ایسیاں چابیاں دے سکنے ہاں، نہیں تاں نہ دینے۔ چابیاں گھننے واسطے آنے پین اور شان ہی وے۔ ٹوپی کوئی نہیں، پگڑی کوئی نہیں، عمامہ کوئی نہیں، لمبے کوئی اعلیٰ قسم نی قمیض نہیں پائی وئی، بلکہ کرتا کھدر نا، اور اپنی جھولی وچ ایک تھیلا رکھیا وا، او بھی دھاری دار لکیراں والا کوئی کپڑا پرانا، اس کپڑے نا تھیلا بنایا، اس وچ مدینے توں اپنا سارا سامان پا کے آنے پئے۔ وہی حقیبتہ اذا رکب ووسادتہ اذا نزل۔ جیہڑے ویلے گھوڑے اٹھ تے باہنن تے اسی تھیلے وچ اپنا سامان پا کے اساں جھولی چ رکھ گھنن، تے جیہڑے ویلے اٹھے توں تھلے لاہنن تے ووسادتہ اذا نزل، جیہڑے ویلے تھلے آنن تے اساں تھیلے ہی اپنا تکیہ بنا گئے۔ پورے سفر وچ ایہہ تھیلا سراندو فاروق اعظم نا، تے اتے باہنن تے ایہہ سامانے والا بیگ اے، ایہہ تھیلا، اسی وچ اپنا لباس اور اپنا سامان پایا ہوا۔ تے پاٹے ہوئے لباس وچ ماڑے جئے اٹھے تے اور آنے پین۔ ابو عبیدہ بن جراح نال استقبال واسطے، امیر شام نال استقبال واسطے۔ اور اگوں نکی جئی ندی آوے نی پانی آلی، جس پانی وچوں لنگھنا، تاں فاروق اعظم چونکہ پیدل ہن، سواری تے غلام بیٹھا ہویا۔ جی، اگوں نکیل نپی وئی۔ اور پئے آہدن واری اس نی۔ اتھے جیہڑے ویلے پہنچیا تے واری غلامے نی آئی کہ اوہ اٹھے تے بہوے تے میں پیدل چل۔ سبحان اللہ۔ کیا لوگ ہن اور کیا اللہ تعالیٰ انہاں بھریا ہویا ایمان اور اندر نی دولت نال۔ ساڈی ساری جیہڑی کر و فر اج، ایہہ اتلی دولت ہے نا، اندری دولت نی کوئی شان ہور ہونی۔ ناراض وی نہ تھیوے، گل آ گئی، آ گئی تاں ہن اساں کیتی وینے آں۔ جیہڑا بیت المقدس گھنن ویندا پیا، اوہ اس لباس وچ ہے۔ تے اج جیہڑے اچیاں اچیاں لباساں وچ ہن، انہاں اسلام آباد وچ مسیتیاں ڈھہینے پین تے مندر بنانے پین۔ جیہڑے باہر نے سوہنے تے اندر نے کھوٹے، انہاں اج مندر بنانے نے، مسیتیاں ڈھہینے۔ جیہڑا باہروں میلا کچیلا ہے، اندر نا دھوتا تے پاک صاف ہے، میرے محمد عربی دیاں نگاہاں نال پاک ہویا ہویا۔ اج وت اوہ اس لباس وچ ویندا پیا تے اگلے بیت المقدس وی چھوڑ کے نسی وینا کہ اے گھن ساڈا قبلہ تے کعبہ وی توں چا گھن، کیونکہ بیت المقدس کیوں نہ دیون، جیہڑا آیا بیٹھا اوہ جے قبلہ تے کعبہ۔ ہاں، اس لباس وچ، لیکن اگلے نی مجال ہے جے اگوں کھڑو ونجن۔ حضرت ابو عبیدہ بن جراح پئے آہدن، امیر المومنین، تلقاک الجنود و بطارقۃ الشام۔ حضرت، وڈے وڈے لشکراں نال ملاقات ہونی تے شام نے وڈے وڈے پادری اور انہاں نے بڑے بڑے حکمران اور جغادری جناب نے، انہاں نال مذاکرات ہونے۔ وانت علی تلک الحالۃ، اور حضرت تسی اس حالت تے سوار ہو کے اور اس حالت وچ آنے پئے ہو۔ اچھا، اس ندی چ کے کیتے نے؟ جیہڑے پانی چ لنگھن لگے نا، تاں موزے لاہ کے تے موڈھے اتے چا سٹے۔ جیہڑے موزے پائے وے ہن، انہاں موڈھے اتے چا وگائے۔ اٹھے نی نکیل نپی وئی تے پانی وچوں پئے لنگھنے۔ ابو عبیدہ بن جراح پئے آہدن، حضرت، اس حالت وچ تساں شامی ویکھسن تے تساں نی عزت انہاں نے قلوب وچوں نکل ویسی۔ اساں تاں اتھے تساں نے بڑی عزت تے حرمت تے رعب تے دبدبے نیاں گلاں انہاں سنائیاں وئیاں۔ تے ان جیہڑے ویلے اس حالت وچ ویکھسن تے انہاں آکھسن، بھلا امیر المومنین۔ تے حضرت ابو عبیدہ بن جراح نے جملے سن کے، ایدے مرد توجہ کرے، حضرت عمر پئے آہدن، اوہو، ابو عبیدہ، اگر ایہہ گل اج تہاڈے توں علاوہ کوئی ہور کرے ہا نا، تے میں اساں مزہ چکھائیاں۔ پر تہاڈے اگے میں بے بس ہاں۔ توں اس امت نا امین ہے، تے حضور نا بڑا جلیل القدر صحابی، توں تے میں کجھ نہ آکھنا۔ اگر ایہہ گل کوئی ہور کرے ہا، تے میں اس نا علاج کریاں۔ اور وت اک جملہ فرمایا، جیہڑا تاریخ نیاں کتاباں وچ سونے نے پانی نال لکھنے نے قابل ہے۔ فرمایا، ابو عبیدہ، انا کنا اذل قوم فاعزنا اللہ بالاسلام۔ ساڈے توں زیادہ دنیا تے ذلیل کوئی نہ آیا۔ جیہڑے ویلے اسی چنگا پہنے آیاں تے چنگا کھانے آیاں، اس وقت ساڈے توں زیادہ ذلیل کوئی نہ آیا۔ اج ساڈے کول لباس تاں کوئی نہیں، لیکن اللہ اساں عزت دتی تے اسلام پچھے دتی۔ سبحان اللہ، سبحان۔ توں کیہڑیاں گلاں پیا کرینا؟ کپڑے کیہہ جے ہوون تے کیہہ جے نہ ہوون، لباس کیہہ جے ہووے تے شامی کے آکھسن؟ جیہڑے ویلے ترکی گھوڑا پیش کیتا گیا کہ حضرت اے گھنو، اس تے بہو، تاں اساں گھوڑے پرا کیتا اور پرا کر کے اک جملہ فرمایا، فرمایا، نظرتم الی ہاہنا و امرنا الی ہاہنا، و اشار بیدہ الی السماء۔ فرمایا، ونج پرا کرو اساں گھوڑیاں، تسی کپڑے تے گھوڑیاں دے پئے تکینے ہو، ساڈا معاملہ کپڑیاں تے گھوڑیاں نال نہیں، ساڈیاں ساریاں گلاں ہتوں۔ اشار بیدہ الی السماء، ہتھے نال اشارہ کیتا کیہڑے پلے؟ اپروں آسمان والے پلے۔ فرمایا، جھلیو، کیہڑے کپڑے تے کیہڑے گھوڑے ماں تے بہاونا چاہنے ہو؟ ساڈیاں ساریاں گلاں ہدے۔ ماڑے پواں یا پاٹے وے پواں، اساں عزت دتی اس، اور اساں اتھوں تک پہنچایا انہاں، اور اسی جیہڑے لباس وچ وی لگے گئے ہاں، عزت اوہی ہونی جیہڑی اسی اس۔ ساڈے لباس نی عزت ہے، ساڈی شکل و صورت نی عزت ہے، ساڈے حلیے نی عزت۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نی بھکھ نا اک واقعہ بیان کرینے اور اس وچ انہاں دسینے کہ ساڈے کے حالات ہے اور اسی کیہڑے رنگ وچ آئے ہاں۔ اس رنگ وچ حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ اک تاں اپنا واقعہ بیان کرینے، او وی بڑی عجیب گل ہے۔ انہاں فقیراں دی، انہاں بھکھیاں نی، جنہاں کھاونے واسطے میسر نہیں، پاونے واسطے میسر نہیں، لیکن میرے رب انہاں احترام کتنا دتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمانے، میں حضور نی خدمت وچ آیا، میں بڑی بھکھ لگی ہوئی۔ تے میں جیہڑا اکثر ہی مسئلہ ٹکر آنا ہے، نہ گھر آیا، نہ در آیا، نہ کدائیں ساڈے واسطے تاں کئی وقت وی پتہ کونے بھئی ہن میں گھر پکنا پیا تے رجھنا پیا تے تھوڑی ڈھلا باہر ونج کے کھا گھنساں، نہ تاں گھر آیا تے نہ کوئی در آیا۔ حضور نے بوہے تے پے رہنے آں، مل گیا تے کھا گھدا، نہیں ملیا تے تمی صبر کر گھدا، ملیا تے شکر کر گھدا۔ اس کیفیت وچ حضور نی خدمت وچ آیا تے آپ صلی اللہ علیہ وسلم نے سامنے اک چنگا وڈا پیالہ پیا ہوا تے اس نے وچ روٹی کٹی ہوئی تے حضور صلی اللہ علیہ وسلم او کٹی ہوئی روٹی اصحاب صفہ پئے کھوینے۔ کہیں ویلے او پیالہ ہکیاں دینے، کہیں ویلے دوئیاں دینے، ہک کھانا وا، دوا کھانا وا، تریا کھانا۔ تے پہلے میں اتوں اوکڑ اوکڑ کے نا، میں منجھ اتاں کرینا، بھئی حضور ماں تکن تے ماں آکھن ابو ہریرہ اگے لگ آ۔ جے میں جے اندر اگ لگی پئی، تنورے چ اندر اگ لگی پئی، تے آپ نے سامنے ثرید تے کٹی ہوئی روٹی، تے آپ کہیں ویلے پیالہ ہکیاں، کہیں ویلے دوئیاں، تے میں اندروں وی اوکھا، تے ود میں منجھ وی چینا، نہیں، اتے تکینا، بھئی حضور ماں تکن، تے ماں وی کوئی لقمہ لبھے، جے پیالہ تے ایہہ کجھ جیہڑا ان میرے سنگی سہیلی چھکی وینے۔ ایہہ تاں ہنے خالی تھینا۔ تے حضور وی جنے ماں تکینے پین پر ابھرینے، بیٹھا رہو۔ میں جنے جس کیفیت چوں گزرنا پیا، جنے یا ماں پتہ یا میرے رب پتہ۔ تے جیہڑے سارے کھا رہے ہیں نا، تے حضور اس پیالے چوں انگلیاں نال اکٹھا پئے کرینے کھانا۔ او جیہڑا لقمہ، دو لقمے، ظاہر ہے جیہڑے ہکی برتن وچوں سارے کھا رہن تے انہاں ہٹ ونجن تے بعد اس نے وچ کے بچنا؟ اور ابو ہریرہ آپ نقشہ چھکینے پین کہ آپ صلی اللہ علیہ وسلم لقمیاں انگلیاں نال جمع پئے کرینے۔ تے میں تاں کہنا پیا، بھئی ایہہ ہن آخری لقمہ، ایہہ وی شاید پتہ نہیں لبھنا یا نہیں لبھنا۔ آپ لقمہ اکٹھا کرینے پین، اکٹھا کر کے اپنیاں دو ترے انگلیاں اتے آپ او سارا چا گھدا۔ جیہڑی او بچی نا انگلیاں اتے جیہڑا کھانا آ ونجے، کے سمجھنے او بہوں ہوسی؟ ابھرو نا، تھوڑا جیہا نا، ہک لقمہ۔ آپ او لقمہ انہاں انگلیاں اتے جنے چایا۔ تے میں جیہڑا مڑ مڑ کے منجھاں پیا چینے اتاں، گردن اتاں کرینے ہو۔ آ ماں فرمایا، ابو ہریرہ اور آ گیا۔ سبحان۔ نہیں، تساں گل سمجھ ہی نہیں آئی تے میں تساں سارا جملہ ہی ضائع کر دتا۔ آپ فرمایا اگے آ۔ ابو ہریرہ فرمانے، جیہڑے وے باقی کھانے پئے پیالیاں چوں، تے میں اوکڑ اوکڑ کے تکینے وی پیا ہوں، تے اندروں اپنے آپ کسینے وی پیا ہوں۔ ابو ہریرہ شاید تہاڈا نمبر نہیں آنا، لیکن جیہڑے وے نمبر لاونے والے نمبر لایا نا، تے عزت دیونے والے عزت دتی، تے اس ویلے ماں پتہ لگا کہ ابو ہریرہ، انہاں سارے کھاونے والے نالوں توں لکھاں درجے بہتر ہے کہ انہاں پیالے چوں کھادا تے میں حضور نیاں انگلیاں توں کھادا۔ حضور اپنا ہتھ انج رکھیا وا۔ تے وت ای لقمہ جیہڑے وے پیالے چوں میرے نبی چایا، تاں تے ای ہک نوالا ہے۔ لیکن ابو ہریرہ نے منہ جیہڑے وے گیا وت ہک نوالا نہیں۔ ابو ہریرہ پئے آہن، ماں سونہہ اس رب نی جیہڑا ہکیاں نوالیاں وچ وی برکت پا گئی نا۔ میں حضور نی انگلیاں توں کھانا پیاں، کھانا پیاں، کھانا پیاں، حتیٰ شبعت، جیہڑے وے میں رج رہیا، اس وقت میں کھاونا بس کیتا تے نوالا انجیاں ہن پیا۔ کیوں سنگیو، کہیں بھکھے نی عزت ودھاونے تے آون، تے اس نے ہتھ چوں پئے کھوینے، جیہڑا ہتھ اگر حسن تے حسین نے منہ وچ لگا ونجے تے ماکھو وہن لگ پونا، دودھ وہن لگ پونا۔ کہیں ترٹیاں ہوئیاں ہڈیاں تے ونج لگے تے ہڈیاں جڑ وینیاں۔ او بھکھا ابو ہریرہ ہکی لقمے نال پئے پیٹ بھرینے تے پئے آہن۔ اور علماء اتھے ایک بڑی عجیب گل لکھی، فرمایا، ابو ہریرہ توں علاوہ شاید ہی کوئی ایسے نصیبے والا ہووے جس حضور نے ہتھاں اتوں چا کے کھادا ہووے۔ سبحان اللہ، سبحان۔ ایہہ ابو ہریرہ پئے آکھنے کہ میں، حضور فرمایا، ونج ہک دودھ نا پیالہ۔ مشہور واقعہ، میں اوہ واقعہ نہ سناونا چاہنا، وچوں بڑی عجیب گل سناونا چاہنا۔ 70 صحابہ تے دودھ نا ہک پیالہ۔ حضور فرمایا، بلاؤ۔ میں ابھرا کے آندے تے بندے جنے جیہڑے میں ابھرائے نو نا، میں گنیا تے 70۔ تے میں اندر ڈھڈ گل پیا کرینا اپنے آپ نال، بھئی ابو ہریرہ، پیالہ ہک ہی تے بندے 70 ای۔ تے ماں جنے حضور نی عادت وی پتہ ہی، آپ صلی اللہ علیہ وسلم نی عادت مبارکہ ہی کہ جساں منجنا نا بس سد آن، اساں وا دینے وی آخرت ہے۔ تے ماں تے متوے نے سد آن تے ماں لبھنے وی۔ خیر، اتوں بعد ساریاں 70 وی پیتا، ابو ہریرہ وی اتنا پیتا، فرمانے ماں انج لگنا ہے میں نہواں چوں وی باہر آنا، لیکن پیالہ ختم نہیں ہویا۔ لیکن ان جیہڑے 70 آئے نا، میں تے گل پیا کرینا کہ میرا اللہ تے رسول جساں عزت دیون، اور او عزت توں گل پئی ہونی کہ انہاں اللہ عزت کیجھی دینے۔ ان جیہڑے 70 آئے نا، تے انہاں وچوں ہک حضرت خبیب بھی ہن۔ حضرت خبیب جیہڑے سولی تے لٹکے بعد وچ، حضرت خبیب بھی انہاں 70 صحابہ وچ ہن۔ تے انہاں جیہڑے ویلے حضرت ابو ہریرہ سدن گئے، اس وقت انہاں نے جیہڑی اتے او کملی جئی کیتی ہوئی ہے نا، جھل جئی، او جھل پاٹی ہوئی ہے تے اساں پہ تروپا بھرے نے۔ تے ابو ہریرہ جیہڑے ویلے آکھیا نا بھئی چلو حضور ابھرینے پئے، تے جیہڑے ویلے میرے نبی نا پیغام آ ونجا، وا صحابہ جیہڑا کم کرینے پئے ہوون نا، اساں وچ ہی رکھ دے۔ سبحان، سبحان۔ لیکن حضرت خبیب جیہڑی جھل اتے کیتی ہوئی، ای کملی، اساں اگر لہینے تے ننگے تھینے، تے پہلے جیہڑے دودھ بھی تے بھکھ بھی تے حضور نا بلاوا بھی، ان ساریاں گلاں ایہہ جیہاں کہ میں تروپا بھی بھرینا پیاں تے نال حضور نی خدمت وچ آنا بھی پیاں۔ سبحان اللہ۔ راہ تے ٹرنے بھی آنے تے اپنی اس کملیاں تروپا بھی بھرینے، سڑینے بھی آنے۔ سارے سنگی میرے حضور نی خدمت وچ پہنچ گئے تے میں ساریاں توں پچھے ہاں، کیونکہ ظاہر ہے جیہڑے بندہ دوآ کم لگا پیا تے اس نی رفتار گھٹ گئی۔ میں آہستہ اور ساریاں توں لیٹ بارگاہ نبوت وچ پہنچا۔ حضور صلی اللہ علیہ وسلم جیہڑے ماں ویکھیا کہ خبیب اپنی اس کملیاں تروپے پہ بھرینا، حضور صلی اللہ علیہ وسلم حضرت خبیب اگے بلا گھدا، بلا کے فرمایا، بس جیہڑے تروپے بھر گھدے نو، بھر گھدے نو، جیہڑے رہ گئے نو، ہن تد نہیں بھرنے۔ ای سوئی تے دھاگا ماں نہ پا، میں اپنے شاگرد نا ای تروپا بھی اپنے نبوت والے ہتھ نال بھرے۔ سبحان اللہ۔ ہن جیہڑا خبیب پاٹے وے کپڑے پائی وتنا تے حضور تروپے بھرن، تے ای آسماناں توں بھی اتے گیا کہ نہیں گیا؟ میرے رب اساں کتھے ونج بھوایا کہ تہاڈے دماغ وچ ای گل نہ لگی ونجے کہ میں ای گدڑی پائی وئی، پاٹے وے کپڑے پائے وین، میری حالت ماڑی، اس ماڑی کپڑیاں تے نبوت والے ہتھ لگ گئے۔ اللہ اساں بادشاہاں نے تاجاں نالوں بھی بلند کر دتا۔ سبحان اللہ۔ تے میرے محترم، عزت اللہ رکھی وئی، اللہ اور اس رسول پچھے، دین پچھے۔ زمین اور آسمان انہاں نے نوکر تے غلام ہیں، جیہڑے اللہ تے اس نے رسول نے غلام ہیں۔ اور زمین اور آسمان کیکوں نوکر ہیں، اور اللہ اور رسول نی، اللہ نی ساری مخلوق، اللہ نے مننے والے نے پچھے کیکوں ٹرنی؟ اس دیاں دو چار مثالاں انشاءاللہ اگلے جمعے عرض کرساں۔ اللہ اساں اپنے نبی نا تے اپنا سچا غلام بنائے، دین نا پیروکار بنائے، تاکہ اللہ اس جہان وچ بھی عزت دے تے اگلے جہان وچ بھی عزت دے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔